آپ فرمیندے ہوندیان دریائے فرات دے کنارے ایک کتا بھی پیاسا مر گیا تا عمر نو جواب دیونا پوچھا۔ آگ دے ہوتے حکمرانی، زمین دے ہوتے حکمرانی، ہوا دے ہوتے حکمرانی، پانی دے ہوتے حکمرانی۔ دریائے نیل ہر سال ایک عورت ایک نوجوان لڑکی لیندہ پھر چلتا ہے۔ آپ نے صرف ایک خط لکھیا کہ اے دریائے نیل اگر تو اپنی مرضی نال واندا ہے تو پھر سانو تیری ضرورت نہیں، جے اللہ دے حکم نال واندا ہے تو پھر آئندہ بند نہ ہوئی۔ 1400 سال گزر گئے دریائے نیل آج تک بند نہیں ہوا۔ حضرت ساریہ رضی اللہ تعالیٰ عنہ نہاون دے ایران دے شہر نہاون دے جنگ لڑتے کھلوتن، پچھلے پاسوں انہاں دی فوج نے پہاڑ دے اتو حملہ کیتا۔ فاروق اعظم جمعے دا خطبہ دیندے پہن مدینہ دے وچ 1000 میل دا سفر ہے، خطبہ دیندے کھڑے ہو گئے، یکدم اٹھی کے فرمایا یا ساریۃ الجبل، اے ساریہ پہاڑ والے پاسے ویکھ۔ مہینے تو بعد ایک بندہ آیا تو اس نے آکے آکھا جناب فتح مبارک ہوئے، نہامن فتح ہو گیا۔ فرمایا کیویں ہویا؟ آکھنے لگے فوج سر تے چڑھ آئی، اچانک پہاڑ دے غار دے اندر آواز آئی فاروق اعظم دی یا ساریۃ الجبل، اے ساریہ پہاڑ والے پاسے ویکھ۔ پہاڑ والے پاسے ویکھیا کافرن دی فوج آندی پئی آئی، پھر مسلمان مستعد ہو گئے، فتح حاصل ہو گئی۔ مدینہ پاک دے زلزلہ آیا، آپ نے کوڑا آپ دے ہاتھے چوندا ہے، کوڑے نو زمین دے اتے ماریا، فرمایا زمین کیا خطاب دا بیٹا تیرے اتے عدل نہیں کریں دا کہ تینوں اس طرح ہلن دی ضرورت پیش آئیے۔ اور پھر سیرت نگار لکھ دیں 1400 سال گزر گئے آج تک مدینہ پھر زلزلہ نہیں آیا۔ تو پہاڑ دے وچوں ایک جگہ تو آگ نکلی، لوگوں نے آ کے دسے حضور آگ نکلی ہے پہاڑ چو۔ فرمایا میرا قمیض لے بنے، قمیض اگو کیتا گیا پہاڑ دے اندر داخل ہو گیا۔ جس دن آپ رخصت ہوئے 300 یتیم مسکین اور بزرگ دروازے تے آ گئے۔ عمر چلا گیا، ہن ساڈی کون کرے سی؟ ساڈے گھروں کون صاف کرے سی؟ سانو پانی کون بھر دے سی؟ او سانو وظیفے کون دے سی؟ فرما دین نبی دا وانگ یتیم روے تے کرلاوے، کتھوں لیاواں میں عمر بہادر جیڑا روندیاں نو گل لاوے۔ اللہ پاک کی چند معروضات اپنی بارگاہ منظور و قبول فرماوے۔ اللہ پاک پیارے آقا کریم دی سچی محبت نصیب فرماوے۔ وما علینا الا البلاغ المبین۔